سمجھ آ گئی اچھا جنہاں جنہاں نو ایک گل سمجھ آ گئی آکو سبحان اللہ مومن نو جیون دے تعلیم حسین سکھا چھوڑی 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 نانے دادے نہ بچاون لے نانے دادے نہ بچاون لے سر پھڑ دی بازی لا چھوڑی مومن نو جیون دے تعلیم حسین سکھا چھوڑی مومن نو جیون دے تعلیم حسین سکھا چھوڑی اے گھٹ نہیں یار ازادے اسلام نو فکار تے نارے بھائی اپنے سے کلام پہلے بھی تھوڑے ساؤنڈ پہ پڑھے گئے ٹھیک ہے اے گھٹ نہیں یار ازادے اسلام نو فخر تے نازے او اسلام نو فخر تے نازے تیراں دی بارش وچ تیراں دی بارش وچ کر سید نماز ادا چھوڑی تیراں دی اٹھے جنے شاباش اللہ پاک سے دے اٹھے جنے شاباز فضا اندر سب تو وقت پرواز حسین دیئے رفتار گفتار تے ہر ایک شے اللہ قابل ناز حسین دیئے جدہ کرت قرآن دی کوئی کردہ میں نو لگ دی آواز حسین دیئے آکے مجھتے نماز میں سب پڑھ دے پر سب تو وقت نماز حسین دیئے تیراں دی بارش بچے تیراں دی بارش بچے کر سید نماز ادا چھوڑی اور کتا امتیاں تے احسان پڑھنے سے تے قرآن کتا امتیاں تے احسان پڑھنے سے تے قرآن او پڑھنے سے تے قرآن پہلے تو تریویں تائیں پہلے تو تریویں تائیں ہر ایت شبیر سنا چھوڑی آخری شیر ہر ایت شبیر سنا چھوڑی آخری شیر ندی دا نور علی دا چین اوکھی زہرا کا پینا رہ گئے بوڑا آیا حسین جیم وچ جٹین دا رہ گئے اجڑی نادان پوچھتے نہ دے حسین کون ہے حسین کیا ہے حسین کون ہے حسین کیا ہے حسین اللہ دا او قرآن ہے جو نیزے آتے پڑھی دا رہ گئے پہلے تو تریویں تائیں پہلے تو تریویں تائیں ہر ایت شبیر سنا چھوڑے مومن نو جیون دی مومن نو
حسین سکھا چھوڑے